تے کلا تے نہیں دھویا جاندا ایک دوجے نو دھوندا وے بھائیاں باجے محمد بخشا تے کون کسے نو روندا چودھری مرید ٹر جاوے جے باپ کسے دا تے پلے کچھ نہیں رہندا باپ ہے جیڑا ہس ہس جگتے دکھ دیا پتران دے سیندا آخری پیغام باپ دے ہوندے آن فکر نہ کوئی نہ کوئی ابا جی گھر وچ موجود ہو نا تو بندے نو گھر دی کوئی پریشانی نہیں ہوتی ابا جی گھر وچ موجود نے سارے معاملات ابا جی خیال رکھن یہ گل شاعر کہہ رہے ہیں کہ باپ دے ہوندے آن یارو فکر نہ کوئی تے باپے گھر دا والی باپ دے ہوندے آن یارو فکر نہ کوئی باپے گھر دا والی وہ بچے نے پھل بوٹے سارے تے باپ انعام دا مالی مزید اچھی ویڈیو دیکھنے کے لیے ہمارا چینل کو لائک سبسکرائب اور بیل کے بٹن کو دبا دیں شکریہ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ ماشاءاللہ کافی تعداد میں میرے آقا کے غلام تشریف فرما ہیں آپ درود پاک پڑھیں گے اس کا ثواب ہمیں بھی ہوگا اور اس کا ثواب چودھری منظور صاحب کو بھی ملے گا لہٰذا درود پاک پڑھنے میں سستی نہ کیجئے عاشقوں کے امام بڑی توجہ فرمائیے گا عاشقوں کے امام منبع صدق و صفا معدن جود و عطا محبوب رب اکبر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ جو صدیق پاک سے پیار کرتا ہے وہ ایک دفعہ بولے سبحان اللہ یہ عاشقوں کے امام کی بات ہو رہی ہے حضرت ابو بکر صدیق میرے آقا کے وہ سچے اور سچے عاشق ہیں اگر عاشقوں کی لسٹ تیار کی جائے سب سے اوپر جس کا نام ہوگا وہ ابو بکر صدیق کا ہوگا اور وہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جن کے بارے میں میرے اور آپ کے پیارے نبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا میرے رب نے کسی نبی کو بھی ایسا یار نہیں عطا فرمایا جیسا میرے رب نے مجھے میرا یار صدیق عطا فرمایا اور جس طرح انبیاء کے اندر میرے کریم آقا کی مثال نہیں ملتی اسی طرح حضور کی ساری امت میں ابو بکر صدیق کی مثال نہیں ملتی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ
وہ عظمت والے میرے آقا کے صحابی ہیں. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ نیکیوں کے 360 درجے ہیں، ان میں سے ایک نیکی بھی جس کے اندر موجود ہوگی وہ جنتی ہے. بڑی توجہ سے یہ حدیث سنیے گا. میرے آقا نے فرمایا ان میں سے ایک نیکی بھی جس کے اندر موجود ہوگی وہ جنتی ہے. تو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے عرض کی یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم، اے میرے کریم آقا، کیا ان نیکیوں میں سے کوئی نیکی میرے اندر بھی پائی جاتی ہے، مجھ میں بھی موجود ہے؟ میرے کریم آقا نے فرمایا او میرے یار ابو بکر صدیق، میں نے نیکیوں کے درجے بھی دیکھے، تیریاں نیکیاں بھی دیکھیاں. فرمایا کہ اے ابو بکر صدیق، کوئی نیکی ایسی نیکی نہیں جو تیرے اندر موجود نہ ہو، کوئی نیکی ایسی نیکی نہیں جو تیرے اندر موجود نہ ہو. اس شان کے لائق ہیں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. آپ فرماتے ہیں حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا من صلی علیہ کنت شفیعہ یوم القیامہ. فرمایا کہ جس نے میری ذات پر درود پڑھا کل روز قیامت میں اس کی شفاعت فرماؤں گا. جو حضور کی ذات پر درود پڑے گا مدینے کے تاجدار اس کی شفاعت فرمائیں گے. تو سستی کے ساتھ نہیں، محبت کے ساتھ درود پاک پڑھ لیجیے. جدوں دن حشر دے سوال ہون گے، جدوں دن حشر دے سوال ہون گے، حامی ساڈے آمنہ دے لال ہون گے. سب شامل ہو جائیے. جدوں دن حشر دے سوال ہون گے، حامی ساڈے آمنہ دے لال ہون گے. جیڑے رہندے پڑھدے درود آپ تے، جیڑے درود آپ تے، جنت وچ مصطفیٰ دے نال ہون گے، جنت وچ مصطفیٰ دے نال ہون گے. حامی ساڈے آمنہ دے لال ہون گے. اور جنت وچ جائے گی سواری آپ دی، جنت وچ جائے گی سواری آپ دی. اگے اگے حضرت بلال ہون گے، اگے اگے حضرت بلال ہون گے. حامی ساڈے آمنہ دے لال ہون گے. سانو بخشوان لئی خدا دے سامنے، پیار سے بولیے سبحان اللہ. ماشاء اللہ. چودھری مرید صاحب، میں انہاں لوکاں دے چہرے ویکھ رہا، ہر چہرے تے مینوں خوشی دے آثار نظر آ رہے نے. اے سونے دی محبت دی دلیل ہے، اپنے نبی نال پیار دی دلیل ہے. عاشق رسول چودھری منظور دے سالے ثواب دی محفل وچ بیٹھے ہو تے پیار نہ بولو سبحان اللہ. اور توجہ دے نال پیغام سنو. سانو بخشوان لئی خدا دے سامنے، سیاداں دے سونے سونے بال ہون گے، سیاداں دے سونے سونے بال ہون گے. حامی ساڈے آمنہ دے لال ہون گے.
اور چودھری فاروق صاحب اس پاسے رحمت رسول ہوے گی، اس پاسے رحمت رسول ہوے گی، جیڑے پاسے فاطمہ دے لال ہون گے، جیڑے پاسے فاطمہ دے لال ہون گے، ہمی ساڈے آمنہ دے لال ہون گے، اور آپ اپنی ساریانوں پئی ہوے گی، آپ اپنی ساریانوں پئی ہوے گی، پر مصطفیٰ نو ساڈے ہی خیال ہون گے، مصطفیٰ نو ساڈے ہی خیال ہون گے، ہمی ساڈے آمنہ دے لال ہون گے، جدوں دن حشر دے سوال ہون گے، ہمی ساڈے آمنہ دے لال ہون گے۔ حمد و صلاۃ و بعد میرے انتہائی واجب الاحترام برادر مکرم حضرت علامہ حافظ قاری محمد اجمل صاحب، محترم بھائی شاہد صاحب اور حاجی نیاز حسین صاحب، دیگر میرے بزرگوں، میرے عزیز بھائیوں، اج دی انتہائی نورانی محفل پاک جس کے اندر میں اور آپ شامل ہیں، سب دے علم وچے چودھری محمد فاروق صاحب، حاجی نیاز حسین صاحب دے بھائی جان چودھری منظور حسین، چودھری مرید صاحب دے والد محترم، انہاں دے ایصال ثواب واسطے انعقاد پذیر ہے۔ میں دعا گو ہاں کہ اللہ کریم صدقہ اپنے پیارے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی زلف امبرین دا اللہ کریم چودھری منظور حسین نو جنت دے اندر اعلیٰ مقام عطا فرمائے، اللہ پاک انہاں دی قبر تے کروڑ رحمتہ نازل فرمائے۔ وقت چونکہ انتہائی قلیل ہے، میں نو موضوع جو دیتا گیا وہ بڑا طویل ہے، لیکن مختصر وقت دے اندر چند گلاں قرآن حدیث دی روشنی آپ دی گوش گزار کرنیاں نے۔ میں دعا گو ہاں کہ اللہ میں نو حق بیان کرنے دی توفیق عطا فرمائے، سن سنا کہ اللہ تعالیٰ سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالیٰ علیہ نے شرح صدور دے اندر ایک حدیث پاک نقل فرمائی، بڑی توجہ دینا حدیث سنو۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے حضور علیہ السلام نے ارشاد فرمایا، میری امت او امت ہے جس اتے رب دیاں خاص رحمتاں نے، میری امت او امت ہے جس اتے رب دیاں خاص رحمتاں نے، انہاں چو کچھ ایسے نے جڑے دنیا تو جان گے تے گناہ ماندہ بوجھ لے کے جان گے، جدوں قبراں تو اٹھن گے انہاں دے پلے کوئی گناہ نہیں ہوئے گا، اللہ کریم مومنہ دی دعائے مغفرت دی وجہ تو اللہ دنیا تو جان والے دے سارے گناہ معاف فرما دے گا۔ یہ میرے آقا دی حدیث ہے، فرمایا دنیا تو جان والے واسطے دعا اتنا فائدہ دین دیئے کہ اللہ تعالیٰ اس تے گناہ منو معاف فرما دین دیئے۔ چودھری مرید صاحب نے اجڑ اپنے والد گرامی واسطے محفل دے تمام کیتا، حفاظ نو بلایا، برادری آلیاں نو محبت آلیاں نو بلا کے ایک جرگہ بٹھا کے قرآن اور حدیث پڑھا کے اپنے والد محترم دے واسطے دعا دے تمام فرمایا۔ اللہ کریم اس دعا دے صدقے انہاں دے والد دے بخشش فرمائے گا، اللہ انہاں دے درجے بلند فرمائے گا۔ اے دعاواں کرنا یاد رکھو اے نبیاں دا طریقہ ہے، اے صحابہ دا بھی طریقہ ہے۔ وقت نہیں ہے میں اس طرف جاواں، ٹائم ہوندا تو میں تفصیل نال اس موضوع تے گفتگو کردا، اور اے دعاواں کرنا اللہ دا حکم ہے۔ ہن سنو اللہ دا مقدس کلام، پیار سے بولیے سبحان اللہ۔ خالق کائنات نے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا
جنہوں قرآن ال پیارے او بولو سبحان اللہ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا اے میرے اللہ اللہ تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی اپنے ماں باپ دے نال حسن سلوک کرنا ہے جدوں بڈھے ہو جاون بڑھاپے نو پہنچ جاون ایک یا دوویں انہاں نو اف تک بھی نہیں کہنا انہاں دی تعظیم کرنی ہے عزت کرنی ہے نرم دلی دے نال اپنے بازو اپنے ماں باپ دے واسطے پھیلا دینے نے رب دی برکات اندر دعا منگنی ہے التجا کرنی ہے رب ارحمہما کما ربیانی صغیرا اے میرے اللہ میرے ماں باپ تے رحم فرما جس طرح انہوں نے بچپن اندر مینوں پالے آئے میری پرورش فرمائیے اے میرے مولا انہاں اپنی طاقت دے مطابق مینوں پالیا تو اپنی شان دے مطابق میرے ماں باپ تے رحم فرما اللہ میرے بھائی چودھری مرید آنسو قبول فرمائے اللہ میرے بزرگاں دی آنسو قبول فرمائے اے آنسو چودھری منظور دی بخشش دا ذریعہ بن جاون اور اسا ساریاں دی بخشش دا ذریعہ بن جاون خالق کائنات نے اپنی لاریب کتاب اندر کئی مقامات دی اپنی عبادت دا حکم فرمایا نال ہی جس چیز دا حکم فرمایا او ہے والدین دے نال حسن سلوک کرنا خالق کائنات نے دوسرے مقام تے اعلان فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اے میرے اللہ اللہ میرے ماں باپ تے اللہ کریم میرے ماں باپ تے رحم فرما ہر اولاد واسطے حکم ہے اپنے ماں باپ دے واسطے دعا کرے اللہ کریم نے کئی مقامات اپنی عبادت دے نال ہی جس چیز دا حکم فرمایا ہے وہ ہے والدین دے نال حسن سلوک کرنا اللہ کریم نے دوسرے مقام تی فرمایا میری عبادت کے علاوہ کسی اور دے کے سجدہ نہیں کرنا کسی اور دے کے جناب والا جھکنا نہیں ہے کسی اور دی عبادت نہیں کرنی ہے عبادت دے لائق صرف اللہ کریم دی ذات ہے کسی نو اللہ دا شریک نہیں ٹھہرانا اور اپنے ماں باپ دے نال حسن سلوک کرنا ہے میرے نبی دے غلام دوسرے مقام تے اللہ کریم نے اعلان فرمایا انشکر لی والدیک فرمایا میرا بھی شکر ادا کرو اپنے ماں باپ دا بھی شکر ادا کرو حکیم الامت مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ تعالی علیہ آپ فرما دینے اللہ دا شکر ہے وے 5 وقت دی نماز ادا کرو ماں باپ دا شکر ہے وے ہر نماز اندر دعا منگو ربنا اغفر لی والدی وللمؤمنین یوم یقوم الحساب اے میرے مولا مینو بھی بخش دے سارے مومنہ دی بخشش فرما جدوں یوم حساب قائم ہوئے گا اللہ کریم نے نماز پڑھن دا بھی حکم فرمایا اپنی عبادت دا حکم فرمایا اور نال ماں باپ دے نال حسن سلوک کرن دا حکم فرمایا ہے بخاری شریف اندر حدیث پاک ہے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آپ عرض کرتے ہیں یا رسول اللہ یا حبیب اللہ سونیا اللہ دے نزدیک سب
سب تو پیارا عمل کیڑا ہے؟ میرے مصطفیٰ کریم نے فرمایا صحیح وقت نماز پڑھنا۔ یا رسول اللہ پھر کیڑا عمل ہے؟ فرمایا اپنے ماں باپ دے نال حسن سلوک کرنا۔ یا رسول اللہ پھر کیڑا عمل ہے؟ فرمایا اللہ کریم دے راستے دے اندر جہاد کرنا۔ حضرت ابن مسعود کہندے نے میں سرکار کو اتنا منگیا سی، میرے آقا نے منو عطا فرما دیتا ہے، اگر سونے کو اور منگدا او سونا اور بھی عطا فرما دیندا، او کریم اور بھی عطا فرما دیندا۔ او میرے نبی دے غلاموں، کتنی خوش نصیب اولاد جڑے اپنے ماں باپ دے خدمت گزار نے، جڑے اپنے ماں باپ دے فرما بردار نے۔ اللہ دے پیارے نبی حضرت سلیمان علی نبینا علیہ الصلوۃ والسلام آپ دی طرف اللہ کریم نے وہی بھیجیے، اے میرے نبی جاؤ سمندر دے کنارے جا کے ساری قدرت نظارہ کرو۔ ہن سنو چودھری منظور دے سالے ثواب دی محفل چان والو، ماں باپ دی خدمت کرن والا اللہ کریم اس نو کتنا انعام عطا فرماندا ہے۔ میرے نبی دے عاشق حضرت سلیمان علیہ السلام نو اللہ کریم نے فرمایا ہے جاؤ سمندر دے کنارے جا کے ساری قدرت نظارہ کرو۔ حضرت سلیمان علی نبینا علیہ الصلوۃ والسلام اپنے مصاحبین دے نال سمندر دے کنارے چلے گئے، کوئی عجیب و غریب چیز نظر نہ آئی۔ آپ نے ایک جن کو حکم فرمایا ہے تو سمندر اندر غوطہ لگا، کوئی خبر لے کے آ۔ اس نے سمندر اندر غوطہ لگایا، کوئی خبر لے کے نہ آیا۔ آپ نے دوسرے جن کو حکم فرمایا، اس نے اور گہرا غوطہ لگایا، کوئی خبر لے کے نہ آیا۔ آپ نے اپنے وزیر آصف بن برخیہ نو فرمایا تو سمندر اندر غوطہ لگا، کوئی خبر لے کے آؤ۔ اس نے سمندر دی تہہ تک غوطہ لگایا ہے۔ تھوڑی دیر تو بعد انتہائی عالی شان سفید کفوری گنبد لے کے اللہ دے نبی دے سامنے پیش کر دیتا ہے۔ اللہ دے نبی نے دیکھیا اس گنبد دے 4 دروازے نے، ایک دروازہ ہیریاں دا، ایک دروازہ موتیاں دا، ایک دروازہ یاقوت دا، ایک دروازہ زمرد دا۔ 4 دروازیاں والا گنبد ہے، اس نے چاروں دروازے کھلے ہوئے نے۔ چاروں دروازے کھلن دے باوجود اس گنبد اندر پانی دے قطرہ بھی داخل نہیں ہو رہا۔ اللہ دے نبی نے دیکھیا ہے ایک حسین و جمیل نوجوان ہے جڑا اس گنبد اندر اللہ دی عبادت پہ کردا ہے، نماز پہ پڑھدا ہے۔ جدوں سلام اس نے پھیریا ہے، اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام نے اس کو سلام فرمایا۔ اللہ دے نبی نے سلام فرمایا ہے، پوچھے اے نوجوان تینو اے مقام کس طرح نصیب ہویا ہے؟ وہ کہنے لگا اللہ دے نبی میرا باپ اپاہج سی، میری ماں نبی نہیں سی، سونیا 70 سال میں اپنے ماں باپ دی خدمت کی تھی۔ میرا باپ معذور سی، 70 سال میں اپنے باپ دی خدمت کی تھی۔ خدمت باپ دی کر لو بچیو، خدمت باپ دی کر لو بچیو، اے پاک نبی فرمایا او دوزخ وچ کدے جا نہیں سکدا، تے جس تے باپ دا سایہ تے رس جاوے جے باپ کسے دا رب اس تو رس جاوے، جیڑا باپ دی خدمت کردا تے دو جگ وچ سکھ پاوے۔ اللہ دے نبی میرا باپ معذور سی، 70 سال میں اپنے باپ دی خدمت کیتی ہے، میری ماں نبی نہیں سی۔ اللہ دے نبی 70 سال میں اپنی ماں دی خدمت کیتی ہے، تے پاک نبی نے فرمایا کر لو خدمت ماں
جس نے کعبہ تکنا ہووے او تکلے صورت ماں دی تے جس گھر اندر ماں بڑھڑی ہووے جڑا اپنی ماں نال پیار کر دے پیار سے بولے سبحان اللہ لوگو جس گھر اندر ماں بڑھڑی ہووے اتھے رحمت می برساوے جو خدمت ماں دی کردہ او سدھا جنت جاوے قاری اجمل صاحب ماں ورگی کوئی شے نہیں جگتے ماں ورگی کوئی شے نہیں جگتے میں ساری دنیا رولی جیڑی ٹھنڈے دلانو پاوے او مٹھی ماں دی بولی جیڑی ٹھنڈے وہ دلانو پاوے او مٹھی ماں دی بولی اے اللہ دے نبی میری ماں نبی نہیں سی 70 سال میں اپنی ماں دی خدمت کیتی ہے اللہ دے نبی فرمایا او کیڑا زمانہ سی آپ نے عرض فرمایا او کیڑا وقت سی عرض کی تھی اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دا زمانہ سی فرمایا میرے باپ دے وفات دا وقت قریب آیا میرے باپ نے دعا فرمائی اے میرے مولا میرے پتر دے عمر لمبی فرما میرے پیٹ نو اپنی عبادت کرن دی توفیق عطا فرما میری ماں دی وفات دا وقت قریب آیا میری ماں نے دعا فرمائی میرے مولا میرے پتر دی عمر لمبی فرما میرے پتر نو اس مقام تے عبادت کرن دی توفیق عطا فرما جتھے شیطان دا دخل نہ ہوئے اللہ دے نبی میرا باپ بھی فوت ہو گیا میری ماں بھی فوت ہو گئی میں انہوں نے دفن کر کے جدوں سمندر دے کنارے آیا میں نو اے خوبصورت گنبد نظر آیا ہے اس دی خوبصورتی ویکھن واسطے میں گنبد اندر داخل ہویا اللہ رب العزت نے ایک فرشتے دی ڈیوٹی لگائیے او گنبد لے کے سمندر دے تحت تک چلا گیا ہے اللہ دے نبی نے پوچھا نوجوان تھے تیری خوراک کیے تو کھاندا کیے پیندا کیے عرض کی تھی اللہ دے نبی ایک سبز رنگ دا پرندہ اپنی چونچ دے اندر کوئی زرد رنگ دی چیز لے کے آندا ہے جس دی شکل انسان دے سر جیسی ہوندی ہے میں وہ کھاندا ہاں میری بھوک بھی ختم ہو جاندی ہے پیاس بھی ختم ہو جاندی ہے تنہائی دا خوف بھی ختم ہو جاندا ہے اللہ دے نبی نے پوچھا نوجوان کیا تو دنیا میں ساڑھے نال واپس جانا چاہتا ہے کہ نہیں عرض کی تھی اللہ دے نبی میں اس مقام تے واپس جانا چاہنا جڑا مقام ماں باپ دی دعا دے صدقے نصیب ہویا ہے دنیا دی نسبت او مقام میں نو زیادہ پسند ہے زیادہ پیارا ہے جڑا ماں باپ دی خدمت سلج میرے رب نے میں نو عطا فرمایا ہے حضرت سلمان علیہ نبینا علیہ السلام آپ نے اپنے مصاحبین فرمایا دیکھو ماں باپ دی دعا اللہ کتنی جلدی قبول فرما لیندہ اور فرمایا کہ ماں باپ دی نافرمانی تو بچدیاں رہنا گستاخی تو بچدیاں رہنا اور فرمایا کہ اللہ میں نو بھی انہاں دی خدمت کرن دی توفیق عطا فرمایا حضرات دی وقار خوش نصیب ہوندی ہے او اولاد جڑے اپنے ماں باپ تے فرما بردار نے اپنے ماں باپ تے خدمت گزار نے اپنے ماں باپ تے جناب اچھا سلوک کرن والے نے او اچھا سلوک کرن والا ماں باپ نو راضی کرن والا اپنے رب نو بھی راضی کردا ہے اپنے مصطفیٰ نو بھی راضی کردا ہے ایک بڑا خوبصورت پیغام ہے آخری پیغام میں آپ نو سنا رہے ہیں تو اس تو بعد انشاءاللہ پھر دعا دا ٹائم ہو چکے آئے اس تو بعد انشاءاللہ دعا کر دیں آؤ میں دسے دا اے رتبہ باپ دا
جڑا باپ نال پیار کر دے بولے سبحان اللہ آؤ میں دسدا اے رتبہ باپ دا ہے عبادت چہرہ تکنا باپ دا ہے عبادت چہرہ تکنا باپ دا بیڑی تر جاندی ہے او دے لکھ دی جیڑا من لیندا ہے کہنا باپ دا جیڑا من لیندا ہے کہنا باپ دا ہے عبادت چہرہ تکنا باپ دا اور بڑا خوبصورت پیغام ٹھوکراں کھاندا پھرے گا یاد رکھی دل دکھائی نہ او سجنا باپ دا دل دکھائی نہ او سجنا باپ دا ہے عبادت چہرہ تکنا باپ دا اور چودھری فاروق صاحب چودھری مرید صاحب اور اس کے علاوہ وہ لوگ جنہاں دے والدین دنیا تو چلے گئے وہ کیا کہندے نے بھاویں اللہ نو او پیارے ہو گئے پر سامنے رہندا ہے چہرہ باپ دا سامنے رہندا ہے چہرہ باپ دا سامنے رہندا ہے چہرہ باپ دا اور چودھری مرید اور دعا کے منگدا ہے اور دعا سنو یا اللہ میرے باپ نو بخش دے یا اللہ میرے باپ نو بخش دے اے دعا منگدا ہے بچڑا باپ دا اے دعا منگدا ہے بچڑا باپ دا ہے عبادت چہرہ تکنا باپ دا اور سنو پیغام پھر لو لگ دیے آلے اولاد نو سارے تو جد اٹھدا ہے سایہ باپ دا سارے تو جد اٹھدا ہے سایہ باپ دا اور میری سب فیضان عزت آبرو ہے دعا ماندی تے صدقہ باپ دا ہے دعا ماندی تے صدقہ باپ دا باپ مرے سر ننگا ہوندا تے ویر مرن کنڈ خالی باپ مرے سر ننگا ہوندا تے ویر مرن کنڈ خالی
محمد بخشا اے کون کرے رکھوالی چودھری فاروق صاحب حاجی نیاز صاحب بھائی بھائیاں دے اے دردی ہون دے تے بھائی بھائیاں دیاں باواں باپ سراں دے اے تاج محمد تے ماواں ٹھڈیاں چھاواں باپ سراں دے اے تاج محمد تے ماواں ٹھڈیاں چھاواں تے کلا ہاتھ نہیں دھویا جاندا ایک دوجے نو دھوندا بھائیاں باجے محمد بخشا تے کون کسے نو روندا چودھری مرید ٹر جاوے جے باپ کسے دا تے پلے کچھ نہیں رہندا باپ ہے جیڑا ہس ہس جگتے دکھ دیاں پتران دے سیندا آخری پیغام باپ دے ہوندے آں فکر نہ کوئی نہ کوئی ابا جی گھر وچ موجود ہونا تو بندے نو گھر دی کوئی پریشانی نہیں ہوتی ابا جی گھر وچ موجود نے سارے معاملات ابا جی خیال رکھن یہ گل شاعر کہہ رہا ہے کہ باپ دے ہوندے آں یارو فکر نہ کوئی تے باپ گھر دا والی باپ دے ہوندے آں یارو فکر نہ کوئی باپ گھر دا والی وہ بچے نے پھل بوٹے سارے تے باپ انہاں دا مالی اے موت تو تب آنا جب میں سجدے میں ہوں کہہ دیو آمین اے موت تو تب آنا جب میں سجدے میں ہوں تجھے آنے میں مزہ آئے مجھے جانے میں مزہ آئے اللہ تعالیٰ آپ دی میری حاضری اپنی پاک برگاہ اندر قبول فرمائے اول آخر درود پاک ایک دفعہ سورہ فاتحہ 3 مرتبہ سورہ اخلاص پڑھ قبول آمین چودھری مرید دا حکم ہے 2 شعر سرکار دی شان وچ وہ پڑھ کے پھر انشاءاللہ دعا کر دیں جد آیا محبوب پیارا کہہ دیو سبحان اللہ جد آیا محبوب پیارا تے ہو گیا نور اجالا
اس نے سمیٹ لے آیا سونا کالیاں زلفاں والا سارا حسن سمیٹ لے آیا سونا کالیاں زلفاں والا تے دن مہینے خلقت رجیا ویکھ یوسف کن وہ جنہ محمد عربی ڈٹھا او رج گئے دوئے جہانی وہ جنہ محمد عربی ڈٹھا او رج گئے دوئے جہانی تے ہووے نصیب نبی دا کلمہ تے دین قبول محمد لا الہ الا اللہ سچ رسول محمد جو کلام تو سب پڑھئے ساری ملک قبل تو جبی آمین الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب السقر وقنا عذاب المیزان میرے کریم اللہ میرے رحیم اللہ میرے پیارے اللہ جو پاک کلام میں پڑھی میرے ملک ہوئی جو مدرسے دے طلباء نے پڑھی اہل خانہ نے پڑھی برادری آلے نے پڑھی کثیر تعداد اندر قرآن پاک دی تلاوت ہوئی یا رب کریم کل شریف دا کلمہ شریف دا یا اللہ دیگر سورہ یاسین دا ثواب یا اللہ ساری عبادت اپنی بارگاہ قبول فرما کے حضور علیہ السلام دی بارگاہ اقدس کے اندر ہدیتاً تحفتاً پیش کردیں قبول فرما آقا کریم علیہ السلام دے وسیلہ جلیلہ دینال کم و پیش 1,24,000 انبیاء کرام میرے آقا دے ماں باپ میرے آقا دی ازواج مطہرات اہل بیت اطہار تمام صحابہ پاک رضوان اللہ تعالی علیہ مجمعین شہدائے کرب و بلا آج دن تک جتنے مومنین مومنات مسلمین مسلمات اولیاء کاملین بزرگان دین حاضرین دے جتنے رشتہ دار ماں باپ بہن بھائی عزیز دوست بچے دنیا تو چلے گئے تمام دے ارواحوں پیش کر دیں قبول و منظور فرما اے میرے کریم اللہ تمام پاک کلام دا ثواب الخصوص چودھری منظور صاحب دے روح پیش کر دیں قبول فرما یا اللہ اپنے محبوب دا صدقہ اس پاک کلام قرآن مجید فرقان امید دا صدقہ میرے اللہ چودھری منظور صاحب دے بشری تقاضے دلال جو صغیرہ کبیرہ گناہ ہو گیا معافی عطا فرما چودھری منظور صاحب دی قبر دی منازل آسان فرمائی چودھری منظور صاحب دی قبر نو روشن اور منور فرمائی چودھری منظور صاحب دی قبر نو جنتیاں باغاں وچوں باغ بنائی انہاں نو جنتی ہواواں نصیب فرمائی جنتی لباس نصیب فرمائی جنتی بچھونے نصیب فرمائی جنتی خوشبو نصیب فرمائی جنت اندر اعلیٰ مقام نصیب فرمائی یا رب کریم چودھری منظور نو صحابہ پاک دا قرب نصیب فرمائی آل مصطفیٰ دا قرب نصیب فرمائی روز قیامت اپنے سونے مصطفیٰ دے شفاعت دے جھنڈے دا سایہ نصیب فرمائی یا اللہ چودھری منظور صاحب نو کروٹ جنتیاں بہارا نصیب فرما چودھری منظور صاحب دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما چودھری صاحب دے بھائیاں نو چودھری صاحب دے
بچیاں نو چودھری صاحب دی پوری برادری نو عزیز و اقارب نو صبر دی توفیق عطا فرما اے عظیم صدمہ برداشت کرن دی توفیق عطا فرما اس صبر تے اجر عظیم عطا فرما میرے کریم اللہ اسا سارے دے تمام چھوٹے بڑے صغیرہ کبیرہ اگلے پچھلے گناہ معاف فرما آئندہ گناہ تو بچن دی توفیق عطا فرما صراط مستقیم تے چلن دی توفیق عطا فرما میرے سونے اللہ شیطانی وسوسوں تو محفوظ فرما اپنے اور اپنے معبود دی پکی اور سچی محبت نصیب فرما مصطفیٰ کریم دی ہر سنت عمل کرن دی توفیق عطا فرما میرے کریم اللہ چودھری مرید صاحب دی عمر دراز فرما انہاں دے گھر رزق کاروبار جان مال دے اندر خیر و برکت عطا فرما میرے اللہ تمام حاضرین دی دل دیاں مراداں پوریاں فرما میرے بھائی ظفر اقبال ڈیسن سون والے دے کاروبار رزق دے اندر برکتاں عطا فرما قاری اجمل صاحب حاجی نیاز صاحب چودھری فاروق صاحب دیگر دوست احباب جو دور و نزدیک تو تشریف لائے سب تے حال تے اپنا خصوصی فضل و کرم فرما بے اولادن و نیک اولاد عطا فرما میرے اللہ شاید بھائی نو نیک صالح اولاد تو مالا مال فرما حاجی نیاز صاحب دا دو طرح جو طویل عرصے تو بیمار ہے میرے سونے اللہ اپنے حبیب دا صدقہ اس شہزادے نو صحت عطا فرما میرے مالک اس معصوم بچے نو صحت عطا فرما میرے اللہ اس بچے نو صحت کامل عاجل عطا فرما یا اللہ فلسطین دے اندر جڑے معصوم بچے یا اللہ جڑے ذبح کیتے جا رہے نے یا اللہ جنہاں دے ٹکڑے ٹکڑے کیتے جا رہے نے میرے مولا اپنے محبوب دا صدقہ فلسطین دے مسلماناں دی غیبی مدد فرما میرے اللہ فلسطین دے مسلماناں دی غیبی مدد فرما میرے اللہ فلسطین دے مسلمانہ دی غیبی مدد فرما میرے کریم اللہ اپنے محبوب دا صدقہ اور 70,000 انبیاء کرام جڑے مسجد اقصی دیر کے آرام فرما رہے نے میرے مالک انہاں نبیان دا صدقہ یا اللہ فلسطین دی غیبی مدد فرما یا رب کریم جڑے شہید ہو گئے انہاں دے درجات بلند فرما جڑے زخمی نے انہاں جلد جلد سے تے کاملہ عجل عطا فرما میرے اللہ اسرائیل تے اسرائیل دے حمیتیاں نو نیست و نابود فرما تباہ و برباد فرما اسلام دا پرچم بلند فرما دنیا دے کونے کونے چ اسلام دا قانون نافذ فرما یا اللہ افواج پاکستان دی غیبی مدد فرما یا اللہ پاکستان دی حفاظت فرما میرے کریم اللہ اپنے محبوب دا صدقہ سارے نو بار بار اپنے گھر دی اپنے سونے محبوب دے در دی مقبول با ادب حاضری نصیب فرما میرے اللہ رحمتی بارش عطا فرما میرے اللہ رحمتی بارش عطا فرما میرے اللہ رحمتی بارش عطا فرما وفوض امری الی اللہ ان اللہ بصیر بالعباد یا رب کریم احتشام نو صبر جمیل عطا فرما یا اللہ پردیس دے اندر ساڈا بھائی یا اللہ چودھری مرید بھائی چودھری احتشام نو صبر جمیل عطا فرما میرے اللہ چودھری احتشام نو صبر جمیل عطا فرما صبر تے اجر عظیم عطا فرما انہاں دی پوری فیملی نو صبر دی توفیق عطا فرما انہاں تے اپنا خصوصی فضل و کرم فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم صلی اللہ تعالی علی خیر خلقہ ونور عرشی وزینت فرشی محمد والہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.